السلام علیکم جی، میں تہاڈا میزبان علی عمران، پنجاب دے رنگ علی عمران دے سنگ۔ اج اسیں آئے آں جی اک ڈھولاں والی دکان تے۔ تہانوں پتہ کہ پنجاب دے وچ جیہڑے ڈھول نیں، ایہہ بڑی اہمیت ایہناں نوں حاصل اے۔ ایہہ عرصہ دراز توں، صدیاں توں جیہڑا نا پنجاب ڈھول توں پچھانیا جاندا، یعنی کہ ڈھول جیہڑا نا اک پنجابی ثقافت دی نا ایہہ پہچان آ۔ تے اج اسیں تہانوں ملاواں گے اک ڈھول والے بھائی دے نال، اوہناں نال گل بات کراں گے کہ ڈھول اج کل دے دور دے وچ، تہانوں پتہ زمانہ ڈیجیٹل ہو گیا، لوک ڈی جے وغیرہ نوں سددے نیں، ڈھول بہت ذرا تھوڑا جیہا گھٹ ای سددے نیں، لیکن کجھ لوک ایسے ہے نیں جیہڑے ڈھول نوں ہجے وی پسند کردے نیں۔ آؤ گل بات کردے آں اک بھائی دے نال۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر، کی حال چال؟ ٹھیک ٹھاک جی۔ ویر جی، کی نام اپنا؟ شکیل۔ اچھا شکیل صاحب، تسیں سانوں دسو کہ اج کل تہانوں پتہ کہ ڈھول جیہڑے آ ساڈے، ایہہ بڑے پرانی اک ثقافت آ پنجاب دی۔ اج کل لوک ڈی جے وغیرہ نوں سددے آ، تہانوں وی لوک اوسے طرح ای سددے نیں کہ تہاڈی ڈیمانڈ گھٹ گئی اے؟ بس ایداں ای اے، کدی آ گیا، کدی ویہلے، بہتا ڈی جے ای سددے نیں۔ سانوں تاں کہہ تا کسے نے، کہہ تا، نہیں تے بس بیٹھے آں ایتھے ای۔ ویہلے ای آں۔ مثلاً آ گیا کر لیا، نہیں تے ویہلے ای آں۔ اچھا، تسیں کنی دیر توں ایہہ کر رہے او؟ تہاڈیاں کوئی کنیاں نسلاں اس کم دے وچ سن؟ ایہہ ساڈی تیسری نسل آ۔ پہلے ساڈے دادے صاحب، دادا جی سی، ایہہ ساڈے والد صاحب سی، بعد چ اوس توں بعد اسیں۔ اچھا، تسیں مینوں اک گل دسو کہ ڈھولاں دی تاں تہاڈی دکان آ، نال ماشاءاللہ تسیں چاہ دا وی نظام رکھیا، کی گل، ڈھولاں تے نہیں سردا؟ ظاہری گل اے جی، نہیں سردا ہیگا، تدے تاں چاہ دا نال نظام رکھیا۔ اچھا جی۔ ہاں جی۔ لو جی، ایہناں دا کہنا سیگا کہ ڈھولاں تے ہن ساڈا نظام نہیں چلدا ہیگا۔ تہانوں پتہ مہنگائی اینی ہو گئی آ کہ بندے دا سردا نہیں ہے۔ اک اک بندہ جیہڑا اگر دو دو تن تن کم نہ کرے تے اوہدا نہیں سردا۔ اس لئی اس ویر نے نال ڈھول وی رکھے نیں تے نال چاہ دا اک پھٹا وی بنایا اے۔ تے اج اسیں تہاڈے کول ایہناں نوں سناؤندے آں جی کوئی تھوڑی جیہی بیٹ پنجابی دے وچ، تے اس توں بعد اجازت چاہواں گے۔ ویر جی، کوئی تھوڑی جیہی بیٹ اگر تسیں سنا سکو سانوں تے۔ اسیں تے کہندے آں جی وی سانوں وی سدو، لوک سدن لوک۔ ہن بہتا ڈی جے ول دھیان لوکاں دا ہو گیا وا تے ساڈا کم جیہڑا نا اوہ ڈاؤن ہوندا جا رہیا وا آہستہ آہستہ۔ مطلب مہنگائی دے نال اوہ لوکی کئی تے چپ کیتے کر لیندے آ تے کئی کہندے کی سدنا وا، تے کئی سد کے سانوں جواب دے دیندے مڑ کے۔ ایہناں دا کہنا سیگا کہ لوک کئی یار ایہناں نوں سد کے جواب وی دے دیندے آ۔ تے پنجاب دے لوکاں نوں میں دسنا چاہواں گا کہ یار جیہڑا ڈھول آ، ساڈی اک ثقافت آ بڑی پرانی، پنجاب ڈھول توں ہی پچھانیا جاندا۔ تے ایہناں دے وی چھوٹے چھوٹے بچے آ، ڈی جے وی سدو تسیں، لیکن ڈھولاں والیاں دا وی خاص خیال رکھو، ایہناں دا وی روزگار چلدا رہوے۔ اج دے واسطے اینا ہی۔ کیمرہ مین حکیم صاحب دے نال علی عمران، پنجاب رنگ ٹی وی۔